اے نا کام الحمدللہ ثم الحمدللہ میں آپ نہیں سی شروع کرایا، اے سائیاں نے شروع کرایا سی، میں آپ نہیں سی یہ شروع کیتا۔ آج تو کئی سال پہلے اے رکیاں ہوئیاں محفلاں الحمدللہ ثم الحمدللہ میری ڈیوٹی لگی تے میں مالکان دی ماز انہ دی نظر دے نال ایک کام شروع کیتا تے میں یہ گل سوچنا بھئینا اے کام شروع تا ہو گیا ہے تے میرے کو انہ علم ہی کوئی نہیں، تسی غور کر لیا جائے ہو سکتا ہے میرے تو پہلوں بھی تے میرے تو بعد بھی ایتھے محفلہ اس مسجد وچ بھی ہوندیاں ہون، لیکن ایس محفل وچ خاص قسم دی روحانیت تانوں ضرور لبدی ہوئے گی۔ او اس واسطے کہ محفل تے حضور دی ہے یہ، لیکن انہوں نسبت ہے میرے دادا جی قبلہ رحمت اللہ علیہ دینا۔ ہاں جی آپ ایتھے ایس جامعہ مسجد وچ ایک دن نہیں، آپ کئی دن روک کے تے دنے بھی تے راتی بھی حضور دی بارگاہ دے وچ اپنے نظرانے پیش کر دے سن۔ تے صرف اس سے گل نو پانی لاؤندیاں ہوئے ہاں بھی چلو اسی اس لیول تک تے نہیں جا سکتے، اسی اوتھے تے نہیں پہنچ سکتے، لیکن کچھ نہ کچھ تے اپنا حصہ اپنے ظرف دے مطابق ضرور پا لئیے۔ میرے محبوب دے غلاموں، ایسی محبت ہے سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ، لیکن پھر ایک دن انجدہ بھی آیا، قبیلہ عیینہ والے جنہاں دے پیٹ خراب ہوئے سن، اور حضور نے ارشاد فرمایا تسی جتھے ساڑیاں اٹھنیاں چردیاں نے نا تسی اوتھے چلے جاؤ۔ وہ 12-13 جنے سن، ان مسلمان و اسلام قبول کیتا تو انہوں دے پیٹ پھول گئے۔ جیڑا بدبخت ہوئے نا وہ مدینے جا کے بھی بدبخت ہی ہوندہ ہے، جن دے دل وچ حضور دی محبت نہ ہوئے وہ آکھے میں مدینے مر جاواں تے مدینہ طیبہ دی مٹی انہوں قبول کر لوے نہیں ہو سکتا، پاویں وہ مدینہ طیبہ مر جائے، لیکن رب تعالیٰ نے فرشتے رکھے ہوئے نے وہ تو چک کے انہوں اوندے علاقے جو چھٹ دینے بھی ایتھے مار، تیرا مدینہ طیبہ نال کوئی کام نہیں۔ او قبیلہ عیینہ والے جڑے سن نا انہوں دے پیٹ جدوں پھول گئے تے وہ حضور نے ارشاد فرمایا جتھے ساڑیاں اٹھنیاں چردیاں نے نا تسی اوتھے ٹر جاؤ، اوتھے جا کے تے ساڑیاں اٹھنیاں دا پیشاب پینا تسا، انہاں واسطے علاج فرمایا، انہاں دا پیشاب پیو گے نا تو اڈے پیٹ ٹھیک ہو جان گے۔ 1 دن 2 دن 4 دن 10 دن انہوں نے جدوں پیتا تے انہوں دے پیٹ ٹھیک ہو گئے۔ جدوں پیٹ ٹھیک ہوئے نا وہ ایڈے ظالم سن، بھئی توجہ ہے نا بابیو، وہ ایڈے ظالم سن، انہوں نے ویکھیا بھئی یہ 150 یا 200 اونٹے تینوں چرون آلے صرف 4-5 حضور دے غلام نے تے ہوئے نا آپ دوپار نالے مدینہ طیبہ تو اے اونٹنیاں چروندیاں ہویاں کم از کم کوئی 40 کلومیٹر دور نے تے ہوئے نا تے اسی ایک تو انہاں کو اونٹنیاں کھو کے نکل جائیے اپنے علاقے جدوں نہ دے ارادے پیڑے ہوئے تے حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا ظالموں اسی صرف حضور دیاں اونٹنیاں نہیں چلاؤں دے بلکہ ازی حضور دیاں اونٹنیاں دی حفاظت بھی کرنا جاننے ہیں۔ اللہ اکبر یا رسول اللہ اسی حضور دی اٹھنے دی حفاظت بھی کرنا جاننے ہیں۔ حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے بیٹے نو ارشاد فرمایا پترا ہونی موقع ہے خدمت دا،
اسی نا ہون ٹائم آیا ہے اصل خدمت دا تے ابا جی جس وقت ارشاد فرمایا نا عرض کردے نے پتر عرض کردے نے ابا جی تسی منو اپنے تو تے نہ اونٹھنیاں تو پیچھا نہیں پاو گے اونٹھنیاں دی حفاظت کردیاں حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دا کلا پتر شہید ہو گیا انہیں شہید کر دیتا بہرحال ایک الگ داستان ہے شہید کر کے تے انہوں نے تپے وہ آپ دی لاش مبارک دے ٹکڑے کیتے تے جس وقت وہ پہلی انہوں نے ضرب ماری سی نا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ مدینہ طیبہ وچ حالانکہ کوئی سنیا لے کے نہیں سی آیا مواصلاتی نظام کوئی نہیں سی آگا فون کوئی نہیں سن ہے کہ جناب انج فون کیتا تے بندہ پامیں کلکتے بیٹھا ہے وہ آ گیا نہیں ایک کام کوئی نہیں سی سرکار مسجد نبوی تشریف فرما سن تے حضور نے اپنی مبارک اونٹنی دے اتے اپنی مبارک سواری دے اتے اپنی مبارک سواری دے اتے سوار ہو کے ارشاد فرمایا چلو اونٹنیاں دی طرف حضرت سیدنا سلمہ ابن اکوہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضور دے غلام جڑے نے اپنے اپنے ہتھیاراں دے نال اپنی اپنی سواراں دے نال اس طرف دوڑے تو پھر جس طرح قبیلہ عیینہ والیاں نے حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نو شہید کیتا نا حضور نے بھی اپنی موجودگی دے وچ اونا 17 بندے 13 بندے یا 17 بندے قبیلہ عیینہ والے اونا حالانکہ نام دا کلمہ بھی پڑھیا سی اور توجہ آئی جے اونا نام دا کلمہ بھی پڑھیا سی اور اونا حضور دے مگر چاند دن نمازاں بھی پڑھیاں سن تے پڑھ کے تے پھر وہ مرتد ہوئے اور بارگاہ تو وہ ردے گئے تے جدو ردے گئے نا حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے غلاماں نو جویں انہاں نے ضربہ ماریاں نے نا جویں انہاں نو شہید کیتا ہے انہاں نو بھی ایویں ہی ایتھے شہید انہاں نو بھی ایویں ہی واصل جہنم کر دیو انہاں دیاں لاشاں نو ٹکڑے ٹکڑے کر کے نا تے اوویں ہی مطلب کہ انہوں تپے سٹ دیتا جنہیں انہوں نے سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے دی لاش مبارک دے ٹکڑے کیتے سر رحمت للعالمین نے آپ رحمت للعالمین ہون دے باوجود جیڑا ظالم سی نا آپ نے اپنی ظاہری حیات طیبہ دے وچ انہاں دا انجام کیتا حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غزوہ تبوک دے موقع تھے غزوہ تبوک دے موقع تھے سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ تبوک دے قافلے تو پچھے رہ گئے رب تعالیٰ تانوں منوں ساریاں نو لے جائے بار بار الحمدللہ ثم الحمدللہ ایس سال جڑا گزردہ پہ آئے اس سال وچ بھی تیسرے مہینے اسیں الحمدللہ سرکار دی بارگاہ چو ہو کے آئے ہیں اور میں کلہ نہیں گیا الحمدللہ میرے سارے بچے میں اپنے والدین نو اور اپنے خاندان دے کما بیش 21 جنیاں نو 21 افراد نو لے کے مدینہ طیبہ حاضری دے کے آیا اور انہاں کولوں الحمدللہ اے نہیں کہ صرف انہاں نو لے کے ہی گیا انہاں دا ٹوٹل خرچہ بھی الحمدللہ میں اپنے کولوں کیتا ہے مالکان دے دتے ہوئے دے وچوں الحمدللہ ثم الحمدللہ آپ بیلی جان دے نے اس گل نو اور یہ تحدیث نعمت دے طور تے میں تواڈے نال گل کردا پیا اور اس واسطے گل کردا پیا واں جے رب تعالیٰ عطا کر دے وے نا تے اپنے خاندان دے جڑے ماڑے لوگ نے نا جڑے ترس دیتے ہیں اس بارگاہ نو
لیکن وہ پیسے نہ ہون دی وجہ تو جا نہیں سکدے تے یارا جے رب تعالیٰ تینوں توفیق دے وے نا تے اپنے عمرے دے نال پھر انہوں نے بھی لے جایا کر ہاں جی اپنے نال پھر انہوں نے لے جایا کر کیوں آپ تے پاویں تو ہر سال جاندہ رہے سکھ نہیں مکدی لیکن جے کسی اس ماڑے پرانو نال لے جاویں گا انہیں جڑی ہوتے دعا کرنی ہے نا وہ ایک اپنی چس رکھ دی ہاں جی وہ ایک اپنی چس رکھ دی